السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور کی حال آ؟ جی، تسیں سناؤ؟ نہیں، AI نال بندہ کداں پیسے کماؤن لگ جاندا جی؟ موبائل تے AI کھولو، اوہنوں اپنا تھوڑا جیہا مسئلہ دسو، اوہ تہاڈا مسئلہ حل کر دے گا۔ ایہہ AI، ایہدا مطلب آ وی سارے مسئلیاں دا حل کردا؟ لو، میرے مسئلے دا تاں حل ہو گیا۔ ایہدا مطلب میں تاں پنڈ چ جا کے بادشاہ لگ جاواں گا، کیونکہ میں تاں AI کول پچھی جانا وا، مینوں آہ دس، مینوں آہ دس، اوہنے ہر شے مینوں دسی جانی آ، میں اوس حساب نال اگلے نوں دسی جانا۔ ہیں؟ بس ٹھیک آ، تسیں ایتھے بیٹھے رہو پتر، ایتھے زندگی گزارنی جنی گزار سکدے او۔ میں تے AI نے دنیا بدلاں اپنی۔ حضرات، ایک ضروری اعلان سنیں۔ پنڈ دے وچ AI بابا آ کے بیٹھے نیں جامناں دے درخت دے تھلے۔ ہیں؟ AI بابا؟ AI بابا؟ AI بابا؟ جس کسے نوں کوئی مسئلہ اے، اوہ جا کے بابے اوہناں کولوں مسئلے دا حل کرا لوے۔ بابا تے بوہڑ سائیں سنیا، بیری والا بابا سنیا، ٹاہلی والے بابے سنے آ۔ ایہہ بابا کوئی نواں ای آ گیا۔ چلو، کوئی اپنا دکھ سناؤندے آں، شاید کوئی گل بن جے۔ او چل اوئے املی، اس بابے نوں جا کے اپنے دل دی گل دس، شاید کوئی تیرے مسئلے دا حل کڈھ ای دوے۔ آ ویکھو، AI نے سارے مسئلیاں دا حل کڈھ دتا۔ چپ کر کے اپنا منجا ڈاہ کے بہہ جاؤ۔ جیہڑا کوئی مریض آوے گل پچھن واسطے، اوہنوں AI کولوں پچھ کے تے دس دیو۔ ہیں؟ ایہہ عقل دے انھے لوک نیں، ایہہ ساڈے کول آؤندے ای رہنے نیں۔ ایہہ تے چاہندے نیں کہ بغیر محنت توں کوئی شے مل جاوے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اعلان تہاڈا ہویا بزرگو؟ کنے وجے دا ہویا جی؟ آہ ظہر توں بعد دا بابا AI والا پنڈ وڑیا آ۔ ہاں، ظہر توں بعد the time نہیں ہے، میں تاں سویر دا آیا واں۔ ایہہ تسیں کسے ہور دا اعلان سن کے آ گئے او۔ نہیں جی، نہیں۔ بابا AI جیہڑا اوہ میں ای آں۔ اوہدا ای سنیا، اوہدا ای سنیا۔ اچھا۔ اوہ جیہڑا تقدیر دے راہ دسدا۔ میں ای دسدا۔ ایتھے بیٹھا میں، دیکھ آلے دوالے میرے کنے راہ وا۔ ایہناں ساریاں راہواں دا میں ای ذمہ دار آں۔ ایہہ تاں بابا جی پنڈ دے راہ وا سارے۔ پنڈ دے راہ کیہنے کڈھے نیں؟ بابے AI نے کڈھے نیں۔ پتر، ایتھے بہہ، ایتھے بہہ۔ کیوں حیران آ اینا؟ بابا جی، میں حیران اس گل توں آں، سن 2026 دا بابا، نہ کوئی داڑھی، نہ مچھ، نہ کوئی تسبیح، نہ کوئی۔ پت، ہن اوہ وقت گئے، وقت گئے۔ 2026 آ گیا پت، ہر چیز دے وچ جدت آئی آ، اوسے طرح ساڈے کم چ وی جدت آئی آ۔ ہیں؟ بابا جی، جے گستاخی نہ ہووے تے اک گل کر سکدا؟ کرو۔ بابا جی، لگدا تسیں چلہ نہیں کٹیا، کسے دا حق ماریا وا، جیہڑا تسیں ایڈی دھپے بیٹھے آ۔ اچھا، ایہہ دھپ لگدی تہانوں؟ ہاں جی بابا جی، گرمی۔ سانوں کو پچھ کے دیکھ، ساڈے تاں اندر کولنگ ہوئی پئی آ۔ اسیں جتھے مرضی بہہ جائیے، سانوں ٹھنڈاں پیندیاں، کیونکہ اسیں عمل ایسے کیتے نیں۔ کڈے کو ماڑے علاقے چوں آیا پت، تیرے منہ توں پسینہ سکن ای نہیں ڈیا۔ نہیں بابا جی، میں حیران اس گل توں، ہے تسیں بزرگ آ تے صافہ تہاڈا نائیاں والا۔ پت، جے میرا نائیاں والا تے تیرا وی بھنڈاں والا۔ نہیں بابا جی، ایہہ تاں پنچایتی صافہ وا۔ پنچایتی نہیں پت، ایہدے تے کیہڑا پگاں بنیاں وا؟ بابا جی، میرے نال بحث ای کرنی تے فیر مینوں آؤن دا کی فائدہ سی تہاڈا؟ پت، فیر تیرے نوں فائدہ ای کوئی نہیں، نہ تیرے نہاؤن دا فائدہ، نہ تیرے آؤن دا فائدہ۔ تیرا دنیا تے کوئی فائدہ نہیں گا پت، توں واپس چلے جا۔ ایہی تاں چاہنا بابا جی، میرا فائدہ کر دیو، میرا فائدہ کر دیو۔ کی چاہنا کی اے پتر اوئے؟ غلط شے چاہنا کوئی؟ نہیں بابا جی۔ آسا پاسا کیوں دیکھیا فیر؟ گل راز دی آ۔ اچھا، کی گل اے؟ بابا جی۔ ہاں جی۔ ایہنوں مکمل اک واری نا منہ خشک کر لا پت، جھاڑ لا ایہنوں منہ نوں اوتھے نا۔ بابا جی۔ تے چھنڈ کے نا منہ، خشک منہ لے کے میرے کول آ پت، منٹ کو بعد آئی جا نا، چاہے تے وائپر لوا لا، کوئی ایداں تیرے منہ تے نالے لعنت پئی جاوے، نالے صاف کری جاوے۔ بابا جی، تسیں تکلیف سندے او یا زبان چلاؤندے او؟ پت، میں تینوں دساں تاں سہی، توں منٹ کو وی صافہ روکن ای نہیں ڈیا۔ بابا جی، تہاڈے لاگے آن کے تیلیاں آؤن ڈئیاں وا۔ اچھا جی۔ تہاڈی گرمائش آ۔ اچھا، میں تینوں مرگی دا دورہ پاؤن لگا؟ نہیں بابا جی۔ ہاں جی۔ کوئی لین دین وی ہوؤگا وچ، کوئی نذر نیاز کی لیندے آ تسیں؟ پت، 1000 روپیہ مینوں دینا وا تے میں تیری گل سننی۔ بابا جی، 1000 روپیہ، کھبے ہتھ دا کم آ تہاڈا، تسیں۔ پت، میں کھبے ہتھ دا جیہڑا ایہہ استعمال ای نہیں کردا۔ میں جیہڑا کم کردا سجے ہتھ نال۔ لیا پھڑاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن دس پت، کھل کے دس، کی چاہنا کی اے؟ بابا جی۔ ہاں جی۔ اک لڑکی آ، اوہدے نال میں پیار کردا بابا جی، تے اوہدا ویاہ ہویا وا۔ بندہ اوہدا طلاق دوے اوہنوں تے اگوں میرے نال کرا لوے، آہ کم آ بس۔ ایہہ تے گل ای کوئی نہیں پتر۔ اچھا جی بابا جی۔ اسیں ہنے تیرے مسئلے دا حل کراں گے۔ اوہ درخت ویکھدا؟ تے آہ کیوں؟ ہاں، اوہ جیہڑا۔ ہاں جی۔ اوہ دیکھدا؟ دیکھدا جی۔ ہن ایہنوں وی دیکھ۔ دیکھ لیا۔ دوویں دیکھ۔ دیکھ لیا، دوویں دیکھ۔ دوویں نظر آ رہے پت؟ اوس درخت نوں ہتھ لا کے تے ایس درخت نوں ہتھ لا کے میرے کول آ جا۔ اٹھ جا، اٹھ جا پتر، اٹھ جا پتر، جے اپنے مسئلے دا حل چاہنا وا۔ جا بھج جا، بھج جا، اوہنوں ہتھ لا کے، ایہنوں ہتھ لا کے میرے کول آ جا۔ جا چلے جا، جا چلے جا، جا چلے جا۔ ہیلو، AI، AI، ایہہ مینوں دس کہ ایہہ بندہ جیہڑا وا، جس لڑکی نال محبت کردا وا، اوہنوں کہندا کہ طلاق دوا کے میرے نال پیار کرے، ایہہ ہو سکدا؟ ایہہ کداں پاسیبل آ؟ ایہدا طریقہ دس مینوں۔ ہو گیا تیرے مسئلے دا حل پتر، ہو گیا تیرے مسئلے دا حل۔ بہہ جا ایتھے۔ بابا خیر۔ بہہ جا ایتھے، بہہ جا پتر، بہہ جا۔ بابا خیر ہووے۔ پتر، میں تیرے مسئلے دا حل کڈھ لیا۔ اچھا جی۔ اپنیاں اکھاں میریاں اکھاں چ پا پتر۔ دور نہیں کردا بابا۔ پت میرا وی تاں روح کھٹا ہویا، میں تینوں کہہ رہیا، اکھاں چ اکھاں پا۔ پا لئیاں بابا جی۔ کنا قرضہ تیری اکھاں چ پتر اوئے؟ بابا جی، تہاڈا لے رہیا، میرے ولوں ادھار چلے نئیں گیا۔ اچھا، گل ایہہ کہ بچیا، اج دا دن تیرا اے۔ جا، جا کے اپنی معشوق دا دروازہ کھڑکا، تے دروازہ کھڑکا کے جدوں باہر آوے تے اوہنوں اپنے دل دی گل کہہ دے کہ میں تیرے نال پیار کردا، تیرے نال محبت کردا۔ او بابا، کیسا کانڈی ورگا میں توں، اگلی دا بندہ بھاویں باہر نکل کے میرے جتم جتی ہو جائے میرے نال۔ پت، اج کوئی بندہ نئیں نکلے گا، اج دن تیرا اے۔ جیو بابا۔ جا پت، چلے جا۔ جیو بابا۔ اج دا دن تیرا اے، اج دا دن تیرا اے۔ بابا، اے۔ اج دا دن تیرا اے۔ اصل ای آ، کیونکہ بابیاں نا وی بڑے فراڈ۔ چلو اک، اوہ اصل ای آ۔ لو جی، پورے پنڈ دے وچ تے میرے رولے پے گئے۔ بس ہن دعا ایہہ کریے کہ ایتھے نیٹ ورک آؤندا رہوے تاکہ لوکاں دے مسئلے دا حل ہوندا رہوے۔ او مرید۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، اے آئی تسیں؟ اج میں ای ہاں۔ خیر ہووے بابا جی، بڑی دھم سنی اے تہاڈی جی۔ اچھا جی۔ ہاں جی۔ کی بنیا پتر، کی ہویا؟ دکان آ ویرگو اپنی۔ تہاڈی؟ ہاں جی۔ اچھا، کی ہویا اوہدے چ؟ چل ای نئیں رہی۔ اچھا، تیسری منزل تے تاں نئیں پائی؟ اوہ تاں اپنی دکان دے وچ مال پا۔ گل ایہہ بابا جی، ہور مٹی سٹائی اندر، وی سودا ای رکھے، سامان رکھیا وا، کوئی پئی آ، مثلاً چینی پئی آ، ہلدی پئی آ، کنک پئی آ، کنا ایداں دا سامان کریانے دا، گھیو، ہلدی، مرچاں۔ نئیں تے گاہک گھر دی جیہڑی ضرورت دیاں چیزاں ساریاں میں رکھیاں وا۔ تے پت، گاہک فیر تیرے کول لے کے کیوں نئیں جاندا؟ کی گاہک جے مینوں کوئی کہندا نا وی بھائی سانوں کھڑا مصالحہ، ثابت مصالحہ چاہیدا وا۔ اچھا۔ میں ثابت مصالحہ لیا کے رکھدا، اگلے دن اوہدا کوئی گاہک نئیں آؤندا۔ جے کوئی سوجی دا کہندا، میں سوجی لیا کے رکھدا، اگلے دن گاہک سوجی دا کوئی نئیں آؤندا۔ وی جیہڑی لے آؤندی سودا، اوہ تاں وکے۔ اوہ تاں جیہڑی توں لے کے آؤنا نا پہلے اک دن شے، اوہ اک دن پہلے نئیں لے کے آؤنی۔ ہاں جی۔ جدوں تینوں گاہک کہوے، توں کسے دکان توں لیا کے دے دے اوہنوں۔ پتر، گل میں تیری ساری سن لئی اے تے میری سمجھ دے وچ وی آ گئی اے۔ اوہدے واسطے 1000 روپے جیہڑی چراغی اوہ توں مینوں دینی اے، اس توں بعد تیری اسیں گل سناں گے کہ تیرا کاروبار کیوں نئیں چل رہیا۔ بھائی، کاروبار چلنا چاہیدا، چراغی بھاویں جنی مرضی ہووے۔ بس فیر تسیں ایداں کرو، 1000 روپے پہلے سانوں دیو، اسیں تاکہ اوہدے تے غور کریے اس گل تے۔ میرا چلے گا بابا جی، ایہدی گارنٹی ہیگی؟ کم تیرا چلے گا پت، کم تیرا چلے گا۔ تیرے کم تے پولیس لائناں سدھیاں کرائے گی، تیرے گاہک اینے ہو جان گے۔ خیر ہووے بابا جی، تسیں واقعی وڈی دنیا لگ 1000 روپیہ دے دے پت۔ نئیں، ایڈی وڈی نئیں پتر، 1000 روپیہ دے، میں تیرے ورگی دنیا واں، میں کوئی نویں دنیا نئیں ہے۔ ہیں؟ ہاں بابا جی۔ نوٹ اکو اک کڈھ رہے نیں، ایہہ وی پرس کڈھیا، اوہدے وچوں کنیاں دے وچوں وچ 1000 روپیہ کڈھیا۔ ساڈا فیر ایداں ای آؤندے کھلے ڈلے پیسے۔ کوئی گل نئیں، کریانے دا کم اے تے کوئی نئیں، فیر کی ہویا؟ پتر، اس طرح کر، ایہہ جیہڑیاں پچھے میریاں دو درخت دیکھ رہیا ایں؟ ہاں جی۔ اک اوہ درخت اے، ہاں جی۔ ایہناں دوواں نوں دیکھ، دوویں نظر آ رہے نیں؟ ہاں جی بابا جی۔ ہاں پت، اوہنوں ہتھ لا کے، ایہنوں لا کے تے میرے کول آ جا۔ پہلے ہن ایہنوں لاواں یا اوہنوں بابا جی؟ پت، ایہہ میں تینوں کہہ، اوہنوں لا پت۔ پہلے پرلی نوں۔ اوہنوں لا۔ آہ لوا لو بابا جی، لاگے۔ ایہہ پت لاگے اے، ایہہ میں آپ رکھیا لاگے۔ پہلے اوہدے کول جانا ضروری اے۔ ایہہ میرا چیلا ہوندا پت۔ اٹھ جا پتر، کھڑا ہو جا تے نین نقش وی کھڑے کر لا۔ نئیں اے بابا جی۔ اچھا، کھلو تے مینوں کیوں لگدے کہ بیٹھے نیں؟ تسیں ستے ہونے بابا جی۔ اچھا، چل جا پتر، اس درخت نوں ہتھ لا کے اس درخت دے کول آ جا، جا، چلے جا، جا، پل جا، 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 چلے جا، جا، چلے جا، جا، چلے جا، جا۔ ہاں؟ اوہنوں پت لاؤنا، ہنے ای پتہ لگ جاندا۔ ہیلو اے آئی، ایہہ بندے دا کاروبار بالکل بند ہویا پیا، پرچون دی دکان تے گاہک کوئی نئیں آؤندا۔ ایہدا کوئی طریقہ کار تے دسو، مینوں سمجھاؤ کوئی، کی کہیے ایہنوں۔ بابا جی، لا تے دوناں نوں۔ ایتھے بہہ پتر اوئے۔ کتھے بابا جی؟ ایدھر جی، ایدھر۔ تیرا اسیں حل کڈھ لیا اے۔ ہاں جی بابا۔ حل پتر تیرا اے، ایہہ مینوں دے دے پتر، ایہہ مینوں دے دے، ایہہ مینوں دے دے پت، ایہہ مینوں دے دے۔ گل اے کہ میرے بچے، اپنی دکان دے وچ 3 لکھ روپیہ ہور پا دے۔ اوہ کتھوں پاؤنا بابا جی؟ اپنی بیگم دا زیور ویچ پت، ہے زیور اوہدے کول؟ اوہ تے 2 تولے دا پیا جی۔ 2 تولے پیا نیں پت؟ ہاں جی۔ 2 تولے دا وی پت 3 لکھ روپیہ بن جانا۔ جا، جا، چلے جا۔ بابا جی، 4.5 نوں ہویا پیا، 5 لکھ نوں تولا وا۔ پت، توں 2 تولے دے دے، 2 تولے دے کے توں، میں ضروری اے وی توں تن ای پاؤنا پتر، تے پنج وی پا سکدا، چھ وی پا سکدا، جنا مرضی مال پا، مال پا پت، اپنی دکان چ مال پا۔ گل تسیں صحیح کہہ رہے او۔ ہاں، جدوں اپنی دکان چ مال پائیں گا، فیر توں باہر جا کے دھمال پائیں گا۔ پت، خوشی دے نال کاروبار تیرا چل پینا۔ خیر وے، تھاپڑا دیو۔ اللہ خیر، 1000 نہ چک لئیں پت۔ بابا جی، تھاپڑا دیو مینوں۔ تھاپڑا دینا۔ اوہو، نکل بس ایہہ تھاپڑے چوں نکل باہر پتر، نکل باہر۔ کمل پاؤن ڈیا مینوں۔ جا، جا چلے جا، جا چلے جا پت، ہن نہ اس درخت نوں ہتھ لائیں۔ ہاں، سارا چیلا واپس آ جانا نئیں تے۔ او جی اوئے اے آئی، او جیہنے بنایا تینوں، اوہنوں پتہ نئیں فائدہ ہونا کہ نئیں ہونا۔ مینوں 1000 روپیہ فائدہ ہوئی جا رہیا ہر بندے کول۔ او جی اوئے۔ نیٹ ورک آؤندا رہوے، نیٹ ورک کھمبا لواؤنا پینا آپ مینوں اس پنڈ دے وچ تاں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ اے آئی بابا تسیں؟ تسیں صحیح جگہ تے پہنچ گئے۔ میں ای آں بابا اے آئی۔ اچھا، اچھا۔ تے کی گل بن گئی؟ گل اس طرح اے کہ بابا جی، اک نا منڈا ہیگا۔ اک؟ ہاں جی، اوہ نا مینوں تنگ بہت کردا پیا۔ اچھا، تے تسیں تنگ ہوندے او؟ ہاں جی، میں بہت تنگ ہون ڈئی آں، کیونکہ میں نا اک دفعہ بس اوہدے نال اک دفعہ ای کتے ہس کے۔ ویکھ لیا اوہنوں تے اوہدے سر تے چڑھ گیا۔ ہسنا نئیں کدے وی کسے ول نوں دیکھ کے، کیونکہ ایہہ بندے ایداں دے نیں کہ ہلکا جیہا وی ایہناں ہس کے دیکھو، اپنی کم توں دیہاڑی توڑ لیندے نیں۔ ایہناں اگے سیریس رہنا، صرف اپنے بندے اگے ہسنا۔ اوہدے اگے جڈا مرضی اچی اچی ہسو، لیکن غیر بندے اگے کدی وی نئیں ہسنا۔ لیکن میرے کول آؤن دا مقصد تیرا کی اے؟ ہاں جی بابا جی، ویسے تاں تسی صحیح کہہ رہے او۔ مقصد ایہہ کہ مینوں دسو ہن طریقہ کی ہونا چاہیدا ایہدے کول جان چھڈاؤن دا؟ جان چھڈاؤن دا طریقہ کڑیے، تیرے کول 1000 روپیہ ہے؟ ہاں جی۔ اوہ پہلے سانوں دیو تسی، تاکہ اسی تہاڈے بارے وچ سوچیے، پتہ لائیے وی ایہہ بندہ کداں پرے ہوئے گا تہاڈے توں۔ پیسے کڈھو نا، کی سوچی جا رہے او؟ پیسے کڈھو۔ لو بابا جی۔ اوہ، بسم اللہ۔ لے کڑیے، توں چاہنی اے کہ اوہ بندے توں تیری جان چھٹ جاوے؟ ہاں جی، ہاں جی۔ کنی کو دور بھیج دئیے اوس بندے نوں؟ جنا مرضی دور بھیج دیو، پر میرے توں دور ہوئے۔ ہن اسی حساب لاؤنے کڑیے۔ اوہ پچھے درخت دیکھدی ایں؟ ہاں جی بابا جی۔ کیہڑا دیکھدی ایں؟ ایہہ سامنا۔ ایہہ اک اے تے اک اوہ۔ ہاں جی۔ ایہناں دوواں نوں اکٹھیاں نوں دیکھ۔ نظر آ رہے نیں؟ ہاں جی، ہاں جی۔ بس ٹھیک اے، ہن اٹھ کے کھڑی ہو جا، کھڑی ہو جا، کھڑی ہو جا۔ اوہ پرلے درخت نوں ہتھ لا کے، ایس درخت نوں ہتھ لا کے میرے کول آ جا۔ بابا جی، اوہ والے نوں؟ اوہنوں پہلے لاؤنا، ایہنوں بعد چ لاؤنا۔ جا چلی جا، جا چلی جا، جا چلی جا۔ سپیڈ مار، سپیڈ! اے آئی، اس کڑی دی کداں جان چھٹنی آ اوس نامراد کولوں، ایہہ مینوں دسو، جیہڑا ایہنوں چھیڑدا وا۔ بابا جی، میں لا دتا، آ جاواں؟ آ جا، آ جا، آ جا، مینوں لبھ لا۔ بابا جی، دوواں نوں لا آئی آں۔ دوواں نوں ہتھ لایا؟ ہاں جی۔ لے کڑیے، میرے نال جھوٹھ نہ بولیں، کیونکہ اپنے شوہر نال تے مرشد نال کدے وی جھوٹھ نئیں بولی دا ہوندا۔ ٹھیک اے بابا جی۔ جیہڑی وی گل سچ دسنی چاہیدی اے، ٹھیک اے؟ ہاں جی۔ اوہ بندے دا رنگ کداں دا اے؟ بابا جی، کالا جیہا تے لما جیہا۔ کالا جیہا تے لما جیہا، ایداں دے بندیاں نوں بہت ماڑی عادت ہوندی اے۔ لیکن فیر وی اج آ کے بندہ اگر تیرا دروازہ کھڑکاوے تے توں نکل کے اوہنوں جتیاں مارنیاں۔ بابا جی، تہانوں کس طرح پتا کہ اوہنے اج گھر آنا؟ میں بابا اے آئی آں، میں ہر بندے دا جائزہ کڈھ سکدا، میں ہر شے دا پتہ کر سکدا کڑیے۔ بس تینوں جیہڑی گل کہہ دتی اے، اج اوہ آوے تے اوہنوں جتیاں مارنیاں نیں، ٹھا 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 ٹھا۔ چلو اج۔ بس جا، چلی جا۔ جدوں وی آن کے کوئی وی دروازہ کھڑکاوے اگر، تے دیکھ لینا پہلے جھیڑ تھانی اوہی بندہ وا نا۔ ہاں جی۔ اوہی بندہ، اوہنوں جتیاں مارنیاں نیں تے گننیاں نئیں۔ کیونکہ گن کے بندے نوں ساہ آؤن لگ جاندا، 26، 27 توں جدوں ٹپدا نا بندہ، ترس آؤن لگ جاندا۔ ترس نئیں کھانا۔ جا چلی جا، جا چلی جا، جا چلی جا۔ اچھا۔ جا چلی جا۔ ٹھیک اے۔ ایہہ تاں نئیں جعلی دے گئی نوٹ؟ اوئے اصل اوئے جی اوئے۔ اے آئی تیرا شکریہ، اے آئی تیرا شکریہ، تم نے آج مجھے کہاں سے کہاں لے گئی ہو اے آئی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بابا جی، اے آئی تہاڈا نام؟ میں ہی ہاں جی، میں ہی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑی دوروں پتہ لگا جی، تہاڈیاں چارے پاسے دھماں پئیاں پئیاں ایتھے تے۔ میں تاں اعلان ہی آؤندیاں کرا تا سی نا پورے پنڈ دے وچ۔ بہت چنگا کیتا جی، بہت۔ سارے پنڈاں دے وچ، ستاں پنڈاں دے وچ خبر پہنچ گئی کہ بابا اے آئی جیہڑا وا ایتھے آ کے بیٹھا۔ ایہہ میں سنیا تسی دنیا دے کوئی ساڈے ماڑے بندیاں دے مسئلے حل کردے او۔ کی ہویا کی؟ کڈا کو ماڑا پتر، تریا ڈگ جانا توں؟ نئیں، ایسی کوئی گل نئیں، میں اپنے پت دا مسئلہ تہاڈے کول دسنا سی بابا جی۔ اچھا، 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 پت دا مسئلہ اے۔ کی مسئلہ کی اے؟ بابا جی، اوہ بچہ نا کمپنی چ ملازم کرایا۔ اچھا۔ 5-4 سال ہو گئے اوہنوں کم کردیاں۔ تے اوہ تنخواہ نئیں ودھاؤن ڈئے، کوئی ترقی نئیں ہون ڈئی، تے گزارا بڑی مشکل ہوندا۔ اوہو، تہانوں جیہڑا 1000 روپیہ سانوں چراغی دینی پئے گی، اس توں بعد اسی تہاڈی دلچسپی نال گل سناں گے تے فیر اوہ تہاڈے مسئلے دا حل وی کڈھاں گے۔ اچھا جی۔ ہاں۔ لے ٹھیک اے بابا جی، فیر تاں کوئی گل نئیں۔ کوئی گل نئیں تے فیر کوئی گل نئیں۔ بابا جی، میں لے کے تے آیا سی 1000 روپیہ تہاڈے لئی۔ لو فیر بابا جی۔ بسم اللہ۔ اگر ایہہ کم نہ ہووے تے؟ کھل کے ہتھ دیو، ایہہ کیہڑا رشوت دین ڈئے؟ نئیں، میں ایہہ گل کرن ڈیا وی کم نہ ہووے تے واپسی مل سکدا؟ ایہہ؟ ہاں جی۔ ہاں، واپسی وی مل جائے گا، بلکہ تہانوں منجا وی مل جائے گا، سرہانا مل جائے گا۔ ٹھیک۔ تے تسی اپنا چلے جانا، تسی جا کے اپنا بابا پا لینا۔ کی ہو گیا تہانوں بزرگو؟ کم کراں گے تہاڈا۔ تہانوں نئیں پتہ بابا اے آئی اے، پورے معاشرے دے وچ ایس وقت اوہدا نام بنیا پیا وا۔ اچھا جی۔ ہاں، پچھے میرے دو درخت دیکھ رہے او؟ ہاں جی۔ ہاں، دیکھو اوہناں نوں۔ اک واری مینوں دس دیو کنے دناں چ کم ہو جائے گا؟ ایہہ؟ ہاں جی۔ اوہ درخت دو نیں؟ دو۔ 2 دناں دے وچ تہاڈا کم ہو جائے گا۔ واقعی؟ ہاں جی۔ بابا جی، تسی تے دل جت لیا میرا جی۔ بس ٹھیک اے پتر، اوہ درخت نوں ہتھ لا کے، ایہہ درخت نوں ہتھ لا کے میرے کول پہنچ۔ اسی تینوں تیرے مسئلے دا حل دساں گے۔ ٹھیک ہو گیا بابا جی۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ بابا جی، ایہنوں ہی ہتھ لانا نا؟ آ بچہ جیہڑا وا بھائی میرے کول آیا وا، ایہدا منڈے دی تنخواہ نئیں ودھن ڈئی، ہیں، چنگا بھلا جاب وی کردا وا، تے ایہدا مینوں حل تے دس۔ او بچے کنے نیں تہاڈے؟ بچے ماشاءاللہ چار آ اپنے۔ ایہہ جیہدے واسطے تسیں میرے کول آئے او، ایہہ کنے نمبر تے؟ ایہہ سب نالوں وڈا جی۔ سب توں وڈا اے۔ ہاں جی۔ اگر وڈا ای نالائق ہو گیا تے اگوں تے ساری اولاد نالائق۔ ٹھیک اے؟ تے اج جا کے سدھا ای اپنے بچے نوں کہو بئی اوتھوں جاب توں اپنا جواب دے دیوے۔ جواب دے دین؟ ہاں، پتر۔ ساڈا گزارا کیویں ہوئے؟ گزارا تیرا، توں گزارا اوہ بچے دی وجہ نال نہیں ہوندا، جیہڑے باقی تن نیں اوہ تیرا گزارا کرن گے۔ ایہہ جیہڑا تیرا بچے دا توں میرے نال گل کر رہیا ایں، ہاں جی۔ ایہہ تیرا بچہ جاب واسطے نہیں بنیا، ایہہ ملازمتاں واسطے نہیں بنیا، ایہہ اپنے کاروبار واسطے بنیا۔ ایہہ درخت کنے نیں پچھے؟ دو بابا جی۔ دو نیں درخت۔ ہاں جی۔ تے تیرے بچے نوں 2 دناں بعد جی بہت وڈی خوشخبری ملے گی۔ اچھا بابا جی۔ ہاں، تے اس طرح کر، اپنے بچے نوں کہہ کہ کم توں جواب دے دے۔ او بابا جی، ساڈا گزارا کیویں ہوئے گا؟ اسیں تے اگے کرائے تے آں۔ کرائے تے آں؟ ہاں جی۔ تے ایسے گل کے تے تینوں کہہ رہیا، تیرا بچہ ایہناں کماں واسطے نہیں بنیا۔ تیرے بچے کولوں کوئی وڈا کم لینا اے اللہ دی ذات نے۔ ٹھیک اے بابا جی۔ جا چلے جا، جا چلے جا پتر، جا چلے جا، جا۔ ٹھیک اے بابا جی۔ جا، جا، جا چلے جا، جا۔ کی گل؟ میں تینوں کچھ کہیا؟ جا چلے جا، جا چلے جا۔ میں تے تہاڈا ادب کرنا چاہندا سی بابا جی۔ جی اوئے، اے آئی اصلی اے، اصلی اے۔ ہاں، آہو۔ چل اوئے املی، اج اپنی قسمت ازما۔ جے کتے میرے نال ویاہ چ راضی ہو گئی نا، ایہدے لئی کماؤنا بہت آ میں۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ کھا لو میریاں بوٹیاں۔ کون؟ سوہنیو، املی۔ بابا جی تے بڑے کرنی والے، اوہناں دی تے فیر گل سچی ہو گئی۔ ایہنوں تے فیر ہن اج میں پچھنی آں۔ ایہدی تے اج خیر نہیں ہیگی نا۔ اج پیار دی گل ہوئی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میں جی اوہ پچھانیا؟ ہاں جی، بہت اچھے طریقے نال پہچان لیا۔ تے اوہ ہن کی؟ تہانوں میں پرپوز کرن آیا سی۔ اچھا؟ ہاں جی۔ تیری اوقات ہیگی؟ اوقات والی ایہہ چ کیہڑی گل آ جی؟ تسیں میرے نال پیار کردے، میں تہاڈے نال کردا۔ تینوں کیہنے کہیا میں تیرے نال پیار کرنی آں؟ میں تاں اپنی جگہ تے قائم آں جی۔ اچھا، توں اپنی جگہ تے قائم رہ۔ تینوں میں کنی دفعہ کہیا کہ میں شادی شدہ آں، میرے بچے نیں، توں کیوں میرا گھر خراب کرنا چاہنا ایں؟ میں تہانوں اگے وی دسیا جی، تسیں مینوں سوہنے لگدے آ۔ تسیں اپنا بندہ چھڈ دیو جی، میں تہانوں خوش رکھوں گا۔ اچھا، کیسی تیری توے ورگی شکل اے۔ تے دیکھو ایڈا توں خوش رکھن والا۔ میں تاں جی اے آئی بابے کول وی گیا سی، اوہناں نے مینوں کہیا سی جا کے پرپوز کر دے۔ اچھا، میں وی اوسے بابے کول گئی سی فیر۔ تہانوں اوہناں نے کی دسیا جی؟ دساں فیر؟ آہ کی جی؟ اوہناں نے مینوں ایہی کہیا کہ ایہنوں جتیاں پھیریں ایہنوں۔ پیار دا نہیں کہیا اوہنے تینوں؟ پیار دا نہیں کہیا؟ دفع ای ایتھوں۔ پیار دا تیرا منہ ہیگا پیار والا، بھیڑی شکل والا۔ آ جاندا کتھوں منہ چک کے، لوکاں دے گھر خراب کردے نیں۔ ہن توں میرے گھر آ نا، میں تیرے منہ کالا کر دینا، پہلے بڑا کالا ہویا۔ بھیڑی شکل والا۔ اچھا، بابا تے مینوں فراڈیا لگدا۔ اوہنوں کہہ تا پرپوز کر تے مینوں کہہ تا جتیاں پھیر۔ دال چ لگدا کچھ کالا اے۔ ایڈی توں جتیاں مارن والی، نجائز ای ہتھ چکن ڈئی۔ مینوں تاں بابے تے حیرانگی آؤن ڈئی، ایڈا نحس بابا۔ کہندا جا کے اوہنوں پرپوز کر دے، تیرے نال پیار کرے گی، لعنتی جتیاں مارن لگ پئی۔ اوہ بابا وی مینوں نا دو نمبری لگدا۔ بیگم دا زیور وی سارا ویچ تا، مارٹ چ ہر شے پا لئی میں۔ اینا پیسہ لا دتا یار میں مارٹ تے، کاروبار فیر نہیں چلن ڈیا۔ ایہہ بابا ای مینوں فراڈیا لگن ڈیا۔ ہیں؟ حضرات، اک ضروری اعلان سنو۔ اے آئی بابا کہہ رہیا اے کہ پنڈ چ سیلاب آن والا اے، جنی جلدی ہو سکدا اے اپنے گھراں نوں خالی کر کے نکل جاؤ۔ چلو یار، چلو بھائی، ایہنوں موڑ لا۔ بابے نے کہیا وا سیلاب آؤن والا وا، پورا پنڈ رڑھ جانا وا۔ اچھا یار، اللہ وارث آ یار۔ مڑ کے منہ ول دیکھاں گے۔ او تر پو۔ تر پو۔ سانوں ہن اپنا گھر بار چھڈنا پین ڈیا۔ آ جاؤ یار، رل کے جاواں گے تاں چنگا رہے گا۔ ہاں۔ او ہاں جی، السلام علیکم۔ کدھر ٹرے آ یار تسیں سارے؟ او بھائی، توں وی اپنا کوئی بچاؤ کر لے، جیہڑے کوئی شے لکڑی چک لیا گھروں منٹ لا۔ آہو۔ بھئی، کدھر چلے تسیں وی؟ اوہ کہندے بابا جی نے کہیا سیلاب آؤن والا تے سارے ای ڈر کے باہر آ گئے آں اسیں۔ او یار، عقل دے بندے او، تہانوں ہجے تک سمجھ نہیں۔ ابا جی، تسیں وی معصوم بندے او۔ ایہدے چ کاہدا عقل دینے یار، بارش پانی پانی اکٹھا ہو جانا۔ بابے نے ہن تک جیہڑا وی مشورہ دتا وا، کدی اوہدا سچ ہویا وا؟ تینوں اوہنے کہیا سی اپنی دکان چ پیسے پا لا، تیری دکان چلی؟ نہیں۔ تینوں اوہنے کہیا سی جا کے توں ماڑی حرکت کر، جا کے پرپوز کر، تینوں چھتر نہیں پئے؟ تہانوں کہیا سی پچھا چھڈ دے، چھڈیا؟ ہاں، تہاڈی گل بالکل صحیح اے۔ تسیں مینوں کہیا نوکری توں جواب دے دے، میں ویہلا پھر رہیا، کوئی کم نہیں ہویا۔ تہانوں سمجھ نہیں آئی کہ اوہ فراڈیا بابا ہیگا۔ تسیں اوہدے کہن تے فیر پنڈ خالی کر کے چلے، تہانوں پتا فراڈیا بابا اے۔ ہن کی ہویا؟ ساریاں دے فون آ رہے نیں۔ ہیں؟ کی؟ ایہہ کی ہو گیا؟ ایہہ کی کہہ رہے او؟ او کی ہویا؟ دسو گے بھائی، خیر آ؟ کی ہویا ساریاں نوں؟ ساڈے گھر چ چوری ہو گئی۔ او یار، میرے گھر چ وی چوری ہوئی اے۔ میں بکریاں لے کے باہر آیا۔ پترا، اپنا گھر وی لٹیا گیا وا۔ ایہدا مطلب اوہ فراڈیے بابے نے گیم پائی اے۔ آؤ اوہدے کول۔ اوہدا ای پتا کرو۔ چلو۔ چلو۔ لو، بابا تے بھج گیا وا، ایتھے تے ہے ای کوئی نئیں۔ بابے دا آستانہ پیا، بابا آپ ہے نئیں۔ اے آئی بابا کدھر گیا؟ اے آئی بابا بھاگ گیا ہے۔ ہیں؟ ہیں؟